طبیعت سے سناؤں گا اور زیادہ طویل نہیں، محبت سے سننے والے بیٹھے اور محبت سے انشاءاللہ آپ سنیں گے، سنیے گا۔ ککھ سواد نہ مصری اندر، ککھ سواد نہ مصری اندر، ہو سکھر ڈاویں چکھ ڈٹھیاں اینا ساریاں چیزاں نالو او کلا سجن دیاں مٹھیاں مٹھیاں بولیاں والا سونا، مٹھیاں بولیاں والا سونا، مٹھیاں بولیاں والا سونا، مٹھیاں بولیاں والا جی سونا، مٹھیاں بولیاں والا جی سونا، مٹھیاں بولیاں والا جی سونا، مٹھیاں بولیاں والا آقا، مٹھیاں بولیاں والا سونا، مٹھیاں بولیاں والا یو سونا، مٹھیاں بولیاں والا یو سونا مٹھی۔ آپ میرے رکنے کا انتظار کریں اور آپ کی میں گونج کا انتظار کر رہا ہوں، پھر سنیں، رک کے ذرا دیکھ کے۔ مٹھیاں بولیاں والا سونا، مٹھیاں بولیاں والا جی سونا، مٹھیاں بولیاں والا جی سونا، مٹھیاں بولیاں والا او جے دے نال کر لیندا اے گلاں، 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 او تا دل لٹ کے لے جاوے نال مٹھیاں بولیاں والا۔ اگلا معجزہ سنیں۔ بڈڑی دی پنڈ بھاری سر یوتے چک کے تے لگے جدوں آنے آقا کاریوں نو چھڑ کے، بڈڑی دی پنڈ بھاری سر یوتے چک کے تے لگے جدوں آنے آقا کاریوں نو چھڑ کے، او پوچھ دیئے مائی بچڑا کی تیرا نام ہے، محمد نام سن کے ہو گئی غلام، او کہندی ہن کلمہ پڑھا دے، او کہندی ہن کلمہ پڑھا دے، کہندی ہن کلمہ پڑھا دے، ہن لڑ لگیاں دے لاجپال، مٹھیاں بولیاں والا ہونا، مٹھیاں بولیاں والا۔ جس کو سمجھ آئی اور جس کو لطف آیا وہ بولے سبحان اللہ۔ واہ، سیکنڈ لاسٹ اور اس کے بعد آخری شعر اور اجازت سنے گا۔ ہاں ام معبد دی بکری دودھ سینہ دے دیو ہے سلاغر بڑی تے اٹھ دی نہ بڑی، بکری نو ہاتھ لا کے لگے آقا چون، بکری نو ہاتھ لاگے لگے آقا چون، معبد دے کر والے پر سارے برتن، او کہندی ہن چھڑ کے نا جاویں، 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 او ہن جتھے جانا ہی لے چل نال مٹھیاں، نعرہ رسالت۔ آخری شعر سنیں اور مچل جائیے کہ کملی والے دیئے سن لو نشانی، کہ ودوہا مکھڑاتے تاہا پیشانی، صفتاں کرے ہر ایک آیت قرآنی،
او سونا سارے جگ نالو سونا سونا سارے جگ نالو سونا جس دن نہ ملے نہ قدر مثال مٹھیاں بولیاں